سامعین محترم زینت ممبر مصورم ذکر بیت جناب سبتان رضا صاحب ذکر محمد و آل محمد بیان فرمائے اولین فوراً بعد ذکر بیت جناب سردار پیمان خان بروش صاحب مجلس ادا سے خطاب فرمائے. ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم. بسم اللہ الرحمن الرحیم. یا رب الحسین اشفِ صدر الحسین بظہور حجت ابن الحسین علیہ الصلاۃ والسلام. یا مقلب القلوب والابصار یا مدبر اللیل والنہار یا محول الحول والاحوال حول حالنا الى احسن الحال. اللہم صلی علی محمد و آل محمد. نعرہ تکبیر. تھوڑا آواز. نعرہ تکبیر. نعرہ رسالت. نعرہ رسالت. نعرہ حیدری. والسارے مل کے نعرہ حیدری. حسینیت. حسینیت. یزیدیت. یزیدیت. اہل بیت دشمن تے لعنت. سیدات دشمن تے لعنت. بر محمد و آل محمد بلند تر صلوات. بڑے خوش قسمت ہو تساں لوگ جیڑا مٹی تے بہ کے زہرا دے پتر نو روندے ہو. فقہ اہل بیت نو اگر تساں مطالعہ کرو نا یقین مانو لفظ ہے واجبت لاہ الجنہ. واجبت لاہ الجنہ. جنت واجب. میں آپ کو نہیں پیادا تساں کم از کم عیون الحیات علامہ باقر مجلسی دی کتاب چکو پڑھو. امام فرمائیں چاہے جتنے بھی گناہ ہوئے واجبت لاہ الجنہ. لیکن یہ مطلب ہرگز نہیں کہ ایسا مقصد حسین نو بلا چھوڑوں. مومن نو جنت وچ پہنچ کے خاص کر گناہگار مومن نو یقین منو مکھی دے پر برابر امام صادق علیہ السلام صلوات پڑھو. مکھی دے پر برابر اگر ہانج تر ہو گئی ہے نا جنت واجب ہے. دیکھو جنت کچھ بھی نہیں قرآن دے مطابق. ٹائم نہیں میں لمبا سمجھاواں. جنت تو صرف حسین دا نظارہ ہے. قرآن دی آیت ہے کہ اس دن فرشتے زبردستی جنت میں داخل کریں گے. گل آگے میں سڑا چھوڑا کہنو بھائی سانو توانو بالکل غریب نو اساں جے غریباں نو جنت پوچھدے ہی کوئی سانو جنت داخل کیوں بھائی. مومن اکسن یا اللہ ساری عمر اساں تیری زیارت واسطے تیرے لقاء واسطے اساں ترستے رہے. یا اللہ اج جلوہ دکھاؤ نا. اللہ تعالیٰ فرمائے سن تساں میدہ جلوہ برداشت نہیں کر سکتے. میدہ جلوہ تو موسیٰ برداشت نہیں کر سکا. اچھا آج میدہ نہیں آج ذرا جلوہ حسین برداشت کرو. یا علی بسم اللہ. میں تو مہمان ہاں بڑی مہربانی تساں میری قدر کر رہے ہو. آدم تھوڑا مائک یا تھوڑا مائک. اچھا ٹھیک اس آج چکے نا ٹھیک. فرمائیں آج جلوہ حسین برداشت کرو.
میں آپ کو نہیں پڑھتا کھڑا، بشیر نجفی کی کتاب میں پڑھتا کھڑا. اللہ تعالیٰ فرمائشی فرشتوں چلاؤ سکرین، آج دے مطابق بولا نا، جلوہ حسین، جلوہ حسین و جسیم و وسیم حسین، جلوہ حسین. مومن حسین دے جلوے دے وچ گم کئی ساعتاں گزر ویسن. سب تو پہلے اللہ ملکوت نو بھیجے سی، فرشتیاں نو، بھائی جاؤ جنت انتظار چھے. وہ سن دے ہی نہیں، ہاں ست نہیں آندے، حسین دے جلوے چ گم. اچھا، اس تو بعد اللہ تعالیٰ حورن بھیجے سی، مومن حسین دے جلوے چ گم. اس تو بعد اللہ فرمانے کہ فرشتے ان کو جنت میں زبردستی داخل کریں. مہربانی، بہت مہربانی. برائے خوشنودی قائم آل محمد صلوات. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. بلند الصلوات. الحمد لله الذي جعلنا من الهباء الحسين. الحمد لله الذي جعلنا من الباقين اللهم صاحب الحسين. بلند الصلوات. الصلاة والسلام على رسول الكريم سید الانبیاء ابو القاسم محمد. اما بعد فقد قال الحسين المظلوم الغريب انا قتيل العبرة لا يذكرني مؤمن الا بكاترائے اوکھے کم شبیر کیتے. تے پہلے پتر کو پگ بدوائی والا ساویں بھیڑا ماواں دے اونی داد لنگ. بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ. میرے نارل دے سو حسین راضی ہو سی، حسین دی ماں راضی ہو سی. میں آکھے ترائے اوکھے کام شبیر کیتے تے پہلے پتار کو پگ بدوائی والساں میں بھیڑا ماں دے اونی تاتل نگ. جوانی مانے کیڑا سونا روندا پیئے حال کربل دی آئیو عرض گئی تے جداں لا
लाश शबीर उठाई चामल कलमो तो भी कांड की थी वो जदा सांग शबीर मैं कह हाल करबल दी आयो अर्ज गई ते जदा लाश अकबर दी जाई चामल कल मौत हुई हायो कांड की थी जदा सांग शबीर। बिस्मिल्लाह मैं कुर्बान हुआ, बहुत मेहरबानी हुसैन तो आथे राजी होवे। हुस्ने जमालियात अकबर दा थोड़ा जिहा हुस्न दसना चाहता हूं। क्यों इतना हुसैन रोना है? 1385 साल हो गए अकबर की शहादत में। कितने साल? 1385 साल हो गए। अज भी इंज लगता है अकबर की शहादत ताज़ा है। अज भी हुसैन की जरी नो अकबर का दुख है। वजह क्यों इतना हसीन आई? शबीह रसूल एक कायनात पूरी खुदा खल्क की थी है और खुदा सिर्फ खल्क मोहम्मद रसूलुल्लाह वास्ते की थी है। इतनी खूबसूरत शक्ल बना के खुद आशिक है। वक्त इन्हें नहीं ज़हरा बाबे तुबात ज़ईफ हो गई 18 साल की उम्र नहीं फिराक बर्दाश्त है ना। और मैं कुर्बान हुआ एस्थेटिक साइंस हुस्ने जमालियात जमालियात एक सब्जेक्ट है, वो एक असूल है। असूल ये है कि असल तस्वीर तो शबीह दे विच कशिश ज्यादा होती है। मैं दी मिसाल लेना, हर शख्स मोबाइल अपना फोटो ज्यादा लेता है, उन्होंने अपने नाल फोटो अच्छा लगता है। हुसैन दे पुत्र दी शक्लो शुबाहतो करदारो अफकार इतना रसूल इतना आई कि 42 हिजरी जब अकबर दुनिया ते आए ना ते इतने हजारा मुरब्बा मील इस्लाम फैला हुआ आई। लोग रसूल नू देखण वास्ते अकबर नू देखण आने आ। इवें ना बीबियां पर्दियां दे विच छुपाया 18 पर्दियां दे विच। इवें हुसैन नहीं, पूरी करबला जितना साबिर हुसैन हुसैन किसी को बददुआ नहीं दी, लेकिन अकबर दी लाश ते हाथ जाके आदा है उमर बिन साद तै मैदा मारे खुदा तेरे बारे। बिस्मिल्लाह मैं कुर्बान हुआ अकबर शबीह रसूल अकबर नू 18 पर्दे पूरे मदीने दी जान अकबर चाहिए, बनी हाशिम दी जान अकबर चाहिए। जड़ा अकबर में आना तो बीबियां चुप कर रही आन। जिले असहाब दे कतल तो बाद अंसार दे कतल तो बाद हाशमी कले रह गए ना, तो सैयद फरमाया कि मैं हुण खुद मैदान रहना ते जवाना मैदान नहीं वना दिता। उस टाइम बीबियां का गिरिया बुलंद होए, अकबर चुप करवाए। हुसैन फरमाया अकबर तय तो बगैर इन्होंने चुप कोई नहीं करवा सकता। जिले सैयदादियां चुप हुई ना तो हुसैन आखे अकबर तय तो हुण चुप करवा ली है, ते पहली बारी तेरी है, तेरे बाद कौन चुप करे सी? तेरी लाश ते कौन चुप करे सी? 4 प्यार तारीख अकबर नाल बड़े औखे प्यार हैं। पहला प्यार असीरा शाम मलका शाम उम्मुल मसाइब। दूजा प्यार मलका सकीफ उम्मे लैला। तीजा प्यार मलका हिजरो फिराक सुगरा। चौथा प्यार खामे से आले इबा हुसैन। इन 4 प्यारां ते बड़ी रिसर्च है, बड़ी मजलिस है, लेकिन 2 प्यार बड़े मुख्तसर है। करबला दा हक के बयान करना। सुगरा तारीख इंसानियत मैं सही पिया दा मुतफिका रिवायत
سغرا واحد شخصیت ہے جن 7 سال کمر بھی جھکی ہے، جن 7 سال وال بھی سفید ہو گئے۔ میں قربان ہوا رسول دے فراق ڈاڈی 18 سال بڑھڑی ہوئی ہے، پوتری 7 سال بڑھڑی ہے۔ واہ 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 واہ، اللہ تو جزا دے اجرکم اللہ۔ میں قربان ہوا دامی دے دیں صبح تو دل بے چیناس نانے دی قبر تے آئی، نانا مینوں بڑے ڈراؤنے خواب آئے، نانا اج میرا دل بڑا بے چین ہے۔ یقین منو ظہر دا ٹائم آئی، نبی دی زیارت ہوئی ہے، ہاں نال لا کے آدھے تانگا لہا جن دی تانگا چ بیٹھی ہیں، میں آپ زین تو لا کے زمین تے سلایا۔ میں قربان کثیر بن شاہزان آدھے مسجد نبوی دے وچ حسین علیہ السلام خطبہ دے دے بیٹھے ہیں، جو ایک کم سن صغیر آئے جن دی شکل رسول دی سگمی آئی، آئے نا نانے دی سنت سمجھ کے حسین ممبر چھوڑے، پتر نوحان لائے ممبر تے بٹھائے، بابا میرا انگوراں تے دل کر دے۔ حسین دی آواز آندی اکبر موسم تک کوئی نہیں، بابا میرا انگوراں تے دل کر دے۔ سیدی میں ہاتھ چائے، یہ سارا عشق کثیر بن شاہزان آدھے ایسا سچین دے آسے موسم تے ہے کوئی نہ۔ سید ہاتھ چائے، یا اللہ میرے اکبر انگور منگے، ہاتھ تلے آئین ایمیں ستون ہے نا کھمبا، اس پتھران دے حسین اشارہ کیتا ہے، انگور دے میرے اکبر منگے۔ ہمیں قربان ہوا تازہ موسمی انگور آئے، سید آدھے میرا سونا جوان، میرا سونا پتر کھا، آج میڈا وسدہ ویلے، آج کھا لے، کاش اس دے میں کی میں برداشت کرے سان جدن تو 3 دفعہ سے یا آبتا العطش قد قتلنی، بابا منو پیاس کھا گئی ہے، بابا منو پیاس کھا گئی ہے۔ جتنے بزرگ بیٹھے ہو نا منو تاریخ چاہتے ہو کیوں ولا حسین تے اکبر پڑھ دے ہو، کیوں رون دے ہو اتنے سالاں بعد؟ منو تاریخ چھو پیو دکھا جیتھوں پتر پانی منگو ہوئے تے پیو آکھو ہوئے تھوڑی دیر بعد تو مر ویسے نہ تو پی لیسے، میں سخت آکھے محسوس نہیں کرنا۔ 3 دفعہ پانی منگے، پہلی دفعہ حسین زبان چسائی، بعد حسین انگوٹھی منہ دیتی، میں تاریخ پڑھا کرتا۔ 3 دفعہ جلے اکبر ہے نا بابا پانی، میں قربان ہوا حسین دی آواز آندی ہن میدان وانجنا تسی تلے ویسے تنو نہ پانی پلے سی۔ بسم اللہ، میں قربان ہوا ٹر گیا حسین دا اکبر، 2 وین کرے سا میرا دل و سیرال کے مکان دے سوں، حسین دا اکبر ٹر گیا، حل میں مبارز ہے کوئی لڑن آلا؟ ابن سعد تو ہیں کون؟ ذرا چہرے تو نقاب ہٹا، اکبر چہرے تو نقاب ہٹائی نا، فوجی پیچھا ہٹے، آدھن تیرے شرم نہیں آندی تو سم رسول دے نال لڑے نہیں؟ فوجیاں جنگ چھوڑیے، اس بغیرت سمجھائے ہو بھائی رسول نہیں شبیہ رسول ہے، تاریخ گواہ ہے حسین دے پتر دے مقابلے کوئی نہیں آیا، حسین دے پتر اللہ اکبر کر کے خود حملہ کیتا۔ سونا ودا لڑدا کہیں ویلے سجے حملہ کریں دا، کہیں ویلے کھبے حملہ کریں دا، کہیں ویلے قلب لشکر تے حملہ کریں دا، ہر پاسوں آواز آندی آئی اللہ اکبر اللہ اکبر۔ ابن سعد دی آواز آندی ہے اس انج نہیں لانا ہے، قتال العرب دا پتر ہے، انہوں دھوکے نال مارو، انہوں چھپ کے مارو، انہوں اوے مارو جی میں اواد جمل
حمزہ نو ماریا اینو انجے مارو جیویں کوفہ چ مسلم نو ماریا اللہ گوائے کئی کمینے اپنی کمین گائے چھپ گئن ایک بے غیرت جندہ نام مرہ بن من کا زعفری این بے غیرت اکبر نو سینے چنیزہ مارے نیزے دا لگنا تلوار سجے ڈٹھی ہے دستار کھبے ڈٹھی ہے متہ کو جال گئے حقل مار کے آدھے بابا میں لاندہ پیا ہائے کرچا ہاں مقدر دی ہائے توری زبان دی رو رو کے آدھے بابا میں لاندہ پیا جیدہ جو سابرا مٹی تے جھڑے رو رو کے آدھے جلدی نہ کریں میں بھی آدھا پیا آدھے جلدی نہ کریں میں بھی آدھا پیا مقتل گوائے کہیں ویلے ٹردہ کہیں ویلے اٹھدہ کہیں ویلے باندھا رو رو کے آدھائی کہیں نٹھا ہوئے میرے اکبر کو میرا جو تو واپس آندھا انجنا لڑا جی میں امت لہایا ہے مسجد اقصا تو لاندہ میں مرکز ماتم کرو بسم اللہ میں قربان ہوا سر تے ماتم کرنا بی بی دی سنت ہے میں قربان ہوا حسین پتر دی لاش تے آئے غریب کربلا پتر دی لاش تے آ کے سینے لائے رو رو کے آدھے جاگیا میری کمر ٹوٹ گئی ہے آدھے جاگیا میری اکھیاں دا نور مک گئے آدھے جاگیا میں بڑھڑا ہو گیا بسم اللہ میں قربان ہوا میں جو آکھے آئے حسین پوچھے آئے اکبر دا کہیں دسے یا کوئی نہ ایک تاریخ دی گل دسی ونیا اللہ گواہ کہیں نہیں دسیا حسین نو پہلی اطلاع تے پہلی مکان اکبر دے گھوڑے اکابان دیتی ہے رو رو کے آدھائی تیری بھین دی دولت میری زینو وچوں کہیں ظالم نے لہ لئیے تیری بہن دی دولت میری زین وچوں کہیں ظالم نے لہ لئیے او کو سمجھ کے شکا لو محمد دیو بہو امت مرے دی پئیے اندی بہن دی حسرت شادی دی میدان چو بکھر گئی ہے میں کو آدھا